ایک دوست دی فرمائش ہے، میرا دل کردا سما بنیا پورا کر دیا، کیونکہ رمضان دا مہینہ ہے، ویسے بھی یہ نیکیاں دا موسم بہار ہے، تے کسی دی فرمائش نو کیوں خالی موڑنا ہے؟ جڑا بندہ کہندا سبحان اللہ، وہ کی کردا ہے؟ اللہ دیاں اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ آگے مدر بڑی فرمائش کی تھی، نے کہا آفت جی آج شیر سنا دے ہو۔ میں کہا یار میرا ذوق ہو رہے، چلو رمضان دا مہینہ، میں کہا تینوں بھی خالی نہیں موڑنا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا۔ اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ اللہ تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق اذاناں دا، شوق اذاناں دا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا۔ رمضان تو بعد رمضان تو بعد رمضان دی فکس آجو کون ٹھیک ہے چلے نہیں اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، لا
ٹھیک ٹھیک تھوڑا تھلے کر، تھوڑا تھلے کر، ٹھیک ٹھیک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد يا أيها الناس، إن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا، إن الله على كل شيء قدير۔ صدق اللہ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء، ختم الرسل، شفیع المذنبین، امام الکل، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، اللہ دا شکر ہے، اللہ دا فضل اور اللہ دی رحمت ہے۔
کہ اللہ نے سانو رمضان المبارک دا پیارا مہینہ عطا کر دیتا ہے، اور اسی آج رمضان المبارک دا پہلا جمعہ پڑھن واسطے اللہ دے گھر دے اندر حاضر ہوئے ہیں۔ دلوں اللہ پاک دا شکر کرو اور الحمدللہ پڑھو کہ جس اللہ نے سانو اے بابرکت مہینہ عطا کر دیتا ہے۔ اے تے شکر ہے ہی ہے، اس تو پڑھ کے ذرا دل دیاں گہرائیاں تو الحمدللہ کہو کہ رمضان دا مہینہ آیا ہے، اسیں جیل وچ نہیں، رمضان دا مہینہ آیا ہے، اللہ تیرا شکر ہے اسی ہسپتال وچ نہیں۔ اللہ تیرا جتنا بھی شکر کریے کم میں کہ تو سانو رمضان دیتا ہے اور پہلا جمعہ پڑھن واسطے اسی تیرے گھر وچ بیٹھے ہیں۔ کئی تے ایسے نے جنہاں نو رمضان نصیب نہیں ہویا، وہ پہلوں ہی اللہ کول چلے گئے۔ کئیاں نو نصیب ہویا ہے، وہ ہسپتال دے بیڈ دے اتے پئے نے، جیل دیاں سلاخاں پیچھے نے۔ اللہ تیرا شکر ہے سانو آزادی دے نال اس مہینے دیاں رحمتاں اور برکتاں لٹن دی توفیق عطا کیتی ہے۔ اس مہینے نو سیزن دا مہینہ سمجھو، اور اس مہینے دے اندر جنیاں نیکیاں کما سکتے ہو کما لو، کیونکہ یہ مہینہ نیکیاں دا موسم ہے، بہار ہے۔ جنیاں نیکیاں کر سکتے ہو، دا ایک ایک لمحہ بھی قیمتی ہے۔ جڑے فوت ہو گئے نے نا، جڑے دنیا تو چلے گئے نے، انہاں نو اس مہینے دی اہمیت اور قدر دا پتہ لگ گیا ہے۔ اللہ دا قانون ہے، انج ہونا تے نہیں، لیکن اللہ دی قدرت بھی ہے، اللہ جو چاہے کرن تے قادر ہے۔ اگر کسے مردے نو دوبارہ زندگی دے کے اٹھا کے اے پوچھیا جاوے کہ اگر اللہ تینوں اے سوال کرے کہ میں تینوں دوبارہ دنیا تے بھیجا تے کی چاہنا ہے، تو انہیں پتا کی کہنا ہے؟ اللہ پاویں ایک منٹ ہی دے دے دوبارہ، پر وہ منٹ رمضان المبارک دا عطا کری۔ تے سانوں تے اللہ دے بندے ہو پورا مہینہ ملیا ہے۔ نیکیاں کرنے واسطے کوشش کرنی پیندی ہے، کوشش کرو۔ محنت کرنی پیندی جے، محنت کرو۔ جدو جہد کرنی پیندی ہے، جدو جہد کرو۔ مشقت اٹھانی پیندی جے، مشقت اٹھاؤ۔ کیوں؟ کیونکہ قیامت والے دن دا بیلنس نیکیاں نے۔ ایتھے تسی دنیا دے سفر کرنا ہوئے، پاویں سفر کراچی دا ہوئے تے پاویں سفر مری دا ہوئے، پاویں سفر لاہور دا ہوئے، چاہے سفر مکے یا مدینے دا ہوئے، کروں ترن لگیاں نکلن لگیاں اپنے نال کی لیندے ہو؟ زیادہ راہ، پیسے، بیلنس، یہ لیندے ہو نا؟ بھی جتھے بھی لوڑ پئی کیڑی شے کم ہونی ہے؟ بھوک لگی تے کیڑی شے کم ہونی ہے؟ آرام کرنا ہویا تے کمرہ لین واسطے، ہوٹل لین واسطے کیڑی شے کم ہونی ہے؟ لباس دی ضرورت ہوئی تے کیڑی شے کم ہونی ہے؟ سفر دی ضرورت ہوئی تے کیڑی شے کم ہونی ہے؟
اب دنیا دا سفر کرتے ہو اپنے نال پیسے ضرور رکھتے ہو، کیوں؟ دنیا دے سفر دا زیادہ راہ کی ہے پیسے، جتھے بھی لوڑ پائے گی اتھے پیسہ کم ہونا ہے۔ اگر کوئی خالی جیب بغیر پیسے تو لاہور دے سفر واسطے نکل پوے تو کی آکھو گے انہوں؟ سمجھدار ہے، کی کہو گے؟ اچھا جڑا لاہور دے سفر واسطے بغیر بیلنس تو نکل پوے تسی آندے ہو پاگل ہے، تے جڑا آخرت دے سفر واسطے بغیر بیلنس تو تر پوے انہوں کی آکھو گے؟ قیامت والے دن جیڑی شے کم ہونی ہے، نہ پیسہ، نہ مال، نہ دولت، نہ روپیہ، نہ سونا، نہ چاندی، قیامت والے دن کم ہونے والا بیلنس اور اصلی خزانہ کیڑا ہے؟ نیکیاں۔ کیڑا خزانہ ہے قیامت والے دن کم ہونے والا؟ نیکیاں۔ رب دا قرب ملنا ہے نیکیاں نال، نجات ملنی ہے نیکیاں نال، جنت ملنی ہے نیکیاں نال، درجات دی بلندی ہوئے گی نیک اعمال دے نال۔ اس واسطے آخرت دے سفر دا اے بیلنس ہے، قیمتی خزانہ ہے، جنہ کٹھا کر سکتے ہو کر لو، اے دے واسطے جو ہو سکتا جے کرو، لیکن اے خزانہ کٹھا کر دو۔ لوگانو شوق ہوندہ ہے کئیاں چیزاں دا، اللہ سانو نیکیاں دا شوق پیدا کر دے۔ ساڑی غفلت ہے، اسی نیکیاں ایویں ضائع کر دینے ہیں۔ رستے سے جا رہے ہو، جاندے ہیں رستے سے کوئی رکاوٹ ہے، کنڈیاں والی جھاڑی ہے، کوئی چھڑی ہے، کوئی اٹ روڑا پیا ہے، پھڑ کے پاسے کر دے ہو، نیکی ہے، ثواب ہے۔ کوئی بیمار ہو گیا ہے، تیمارداری کرنے واسطے جاندے ہو، نیکی ہے۔ کسے کو غلطی ہو گئی ہے انہوں معاف کر دیندے ہو، نیکی ہے۔ تو اڈے کو غلطی ہو گئی ہے معافی مانگ لیندے ہو، نیکی ہے۔ اسی چھوٹیاں چھوٹیاں نیکیاں، کسے نو مسکرا کے ملنا نیکی ہے۔ تریا جاندے ہیں ہر جانن والے اور غیر جانن والے نو السلام علیکم کہہ دینا نیکی ہے۔ مصافحہ کر لینا نیکی ہے۔ کسے نو رستہ دس دینا نیکی ہے۔ اے او نیکیاں نے جنہ دے کوئی خرچہ ہوندہ، اے مفت دیاں نیکیاں نے۔ اسی غفلت دی زندگی گزار رہے ہیں۔ کائنات دے لوگوں اے تے مفت دیاں نیکیاں نے۔ اللہ دی قسمیں اگر مال تے جان لا کے بھی نیکیاں کماؤنیاں پین تے کما لو، کہ قیامت دے دن دا بیلنس ہے ہوئی چاہیے۔ وہ حدیث ہے نا، ایک بندہ قیامت والے دن آئے گا، نامہ اعمال تولیا جائے گا، وہ دی ایک نیکی کٹ جائے گی۔ کنیاں نیکیاں؟ کنیاں نیکیاں؟ اللہ کہے گا جاؤ میدان معاشر میں تیرے کنے تعلقات نے، تیرے والدین، تیری اولاد، تیرے بہن بھائی، تیرے عزیز و اقارب، یار بیلی، رشتہ دار، کنے تیرے تعلقات سن، جا کسے کو ایک نیکی لے آیا تے میں تینوں جنت دا داخلہ دے دینا۔ بندہ نکلے گا میدان معاشر سے ایک نیکی لین واسطے، ایک نیکی لبنی، کنیاں نیکیاں؟ اس دن ایک اپنے اعمال چو ایک نیکی کسے نو دینا پتا کینج ہوئے گا؟ جی میں آج کو کہے یار اب مربع زمین دا میرے نال وعدے، ایک نیکی اتنی مشکل ہے کہ ایک بندے نے ساری زندگی دی محنت اور کمائی دے نال عمر دے پچھلے پیر جا کے اپنا خوبصورت عالی شان محل بنایا ہے، کوٹھی بنائی ہے، جا کے انہوں کہہ دو یار تو تے گھر بنا لیا ہے، میرا گھر نہیں ہے گا، ایک گھر میرے نال لوا دے۔ اتنی مشکل ہے نیکی اس دن ایک نیکی دینا۔ کسے بندے نے زندگی دی محنت اور کمائی نال پراڈو، لینڈ کروزر، فارچونر خریدی ہے، وہ خرید کے اجے لے آیا ہے، تسی آکھو یار میرے کو گڈی کوئی نہیں، گڈی مینوں دے دے۔
میرا خیال ہے مربع زمین اپنا مکان یا گاڑی دینا یہ بھی آسان ہے، اس دن ایک نیکی دینا اس تو بھی مشکل ہے۔ ایک نیکی تو ہن دے موقع جے تے موسم بہار آ گیا ہے، جنیاں نیکیاں کما سکتے ہو کماؤ۔ اللہ پاک نے فرمایا فاستبقوا الخیرات، اللہ پاک نے فرمایا نیکیاں واسطے اگے ودو، مقابلہ کرنا پیندا جے تے کر لو، نیکیاں واسطے محنت کرنی پیندی جے تے کر لو۔ فاستبقوا الخیرات، اللہ پاک نے فرمایا نیکیاں واسطے مقابلے کرو۔ اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک نے فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ پاک نے فرمایا لوگوں جلدی کرو، لوگوں جلدی کرو، دوڑ کے آؤ، جلدی کر کے آؤ اپنے رب وال۔ اللہ پاک دے قرآن دا تیسرا مقام اللہ پاک نے فرمایا سابقوا الی مغفرۃ من ربکم وجنۃ عرضها کعرض السماء والارض اعدت للذین آمنوا۔ اللہ پاک نے فرمایا نیکیاں واسطے جلدی آؤ، دوڑ کے آؤ، ایک دوسرے تو اگے ود کے آؤ، ایک دوسرے تو سبقت کر کے آؤ۔ سننا تیانر اللہ پاک دے قرآن دا چوتھا مقام اللہ پاک نے فرمایا اولئک یسارعون فی الخیرات وہم لا سابقون۔ اللہ پاک نے فرمایا اے لوگ مومن کون نے جو نیکیاں دے اندر سبقت کر دینے، جلدی کر دینے، ایک دوسرے تو اگے ود دینے۔ اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا السابقون السابقون اولئک المقربون۔ اللہ پاک نے فرمایا سبقت کرنے والے، اگے بدن والے، جلدی کرنے والے، مقابلے کرنے والے اولئک المقربون۔ رب بندہ اے ہوئی میرے مقرب نے، اے وہ میرے قریبی نے، اے وہ میرے پیارے نے۔ سننا دھیان نال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے اپنے بڑے انبیاء دا ذکر کیتا ہے، جلیل القدر بڑے بڑے انبیاء دا تذکرہ کر کے اللہ پاک نے فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ ذرا اچھی کہہ دیو تہاڈا روزہ ہے تے میرا بھی روزہ ہے، رل مل کے تے کام چلائیے نا۔ اے سبحان اللہ کہنا بھی بہت بڑی نیکی ہے، بلکہ نیکیاں نے اے مفت دیاں نیکیاں نے، کیونکہ سبحان اللہ آکھیاں نہ خرچہ ہوندا ہے تے نہ پرچہ ہوندا ہے، اس واسطے گج کے کہو۔ اللہ پاک نے فرمایا انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ اللہ پاک نے فرمایا اے میرے سارے انبیاء میرے نبی اے مینوں یاد کرن والے سی، مینوں پکارن والے سی تے نیکی دے
کماں وچ سبقت کرن والے سی، نیکی دے کماں وچ اگے بدن والے سی۔ سننا تے نال نیکی کرنا، نیکی واسطے محنت کرنا، کوشش کرنا، جلدی کرنا، مسابقہ تے مقابلہ کرنا، اے عظیم لوگاں دا شیوا ہے، نبیاں دی سنت ہے، صحابہ کرام دا طریقہ ہے۔ سننا تے نال ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، مہاجر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نبی پاک دی خدمت وچ آئے، آگے عرضہ کر دینے سونیا آجرے انصار صحابہ نے، جنہ کل زمینہ نے، جنہ کل جائیدادہ نے، جنہ کل مال بھی ہے، جنہ کل دولت بھی ہے، تے اسی مہاجران اللہ دی راہ وچ سب کچھ چھڑ چھڑا کے آ گئے ہاں، اسی اجنبیاں پردیسیاں پیاریا ساڈے کول ایتھے کچھ نہیں۔ جدوں نیکیاں دا ویلا آوندا ہے، جدوں نیکیاں کرن دا ٹائم آوندا ہے، جدوں اسی نمازاں پڑھنے ہاں، اے انصار بھی نمازاں پڑھتے نے، اسی روزے رکھنے ہاں، اے انصار بھی روزے رکھتے نے، اسی قیام کرنے ہاں، اے انصاری بھی قیام کرتے نے، اسی انہوں اگے بدن نہیں دیندے، برابر دے سارے اعمال نال ہی کرنے ہاں، لیکن پیاریا جدوں خرچ کرن دا ٹائم آوندا ہے، انہاں کول مال ہے، انہاں کول دولت ہے، انہاں کول پیسہ ہے، اس کا ادا کر دینے اسی نہیں کر سکتے، اے صدقہ کر دینے اسی نہیں کر سکتے، تسی جدوں اعلان کر دے ہو اے خرچ کر دینے اسی نہیں کر سکتے، پیاریا پھر اسی پیچھے رہ جانے ہاں، اے ساڈے نالوں اگے ود جاندے نے۔ ہائے میرے اللہ، اللہ ایہو جی تڑپ سانوں بھی پیدا کر دے، اللہ ایہو جی شوق سانوں بھی پیدا کر دے۔ کہہ دو آمین، ذرا اچھی کہہ دو آمین۔ رمضان دا مہینہ قبول ہوگی تے انشاءاللہ کم بن جانا جے، اللہ ایہو جہا شوق سانوں بھی پیدا کر دے۔ صحابہ کرام دا شوق ہے پیاریا، اے نیکی وچ ساڈے تو اگے ود جاندے نے، اسی کی کریے؟ سانوں بھی کوئی طریقہ دسو جڑا اے ساڈے تو اگے نہ ودن، بلکہ اسی انہاں دے نال رل جائیے۔ ساڈے کول پیسے کوئی نہیں، مال کوئی نہیں، دولت کوئی نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخر نو چل کے آئے سن دروازے تے سوالی بن کے، تے رحمت للعالمین نے خالی تے نہیں سی نہ موڑنا۔ امام کائنات نے فرمایا تسی آئے ہو اپنے پیر کولو تحفہ لے جاؤ، نبی پاک نے فرمایا تسی انج کریا کرو، ہر فرض نماز تو بعد نماز پڑھ کے، ہر فرض نماز تو بعد 33 ورا پڑھیا کرو سبحان اللہ، پڑھ لو 33 مرتبہ پڑھیا کرو کی سبحان اللہ، 33 مرتبہ پڑھیا کرو الحمدللہ، 33 مرتبہ پڑھیا کرو اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا ہر فرض نماز تو بعد اے وظیفہ پڑھ لیا کرو، تسی اب وظیفہ پڑھو گے او مال خرچ کرنگے، اللہ تانوں انہاں دے برابر درجہ عطا کر دے گا۔ میں قربان جاواں، ویکھ نیکیاں دا شوق، نیکیاں دا ذوق، جدوں شوق لگ گیا اللہ نے رستہ پیدا کر دیتا۔ فاستبقوا الخیرات، اللہ پاک دے نبی کہہ رہے نے تساں کی پڑھنا ہے، کی پڑھنا ہے؟ سبحان اللہ، الحمدللہ۔ اللہ دیاں شاناں بیان کرنیاں نے، تعریفاں بیان کرنیاں نے، تسبیحاں بیان کرنیاں نے، پاکیاں بیان کرنیاں نے۔ ایک دوست دی فرمائش ہے، میرا دل کردا سما بڑھیا پورا کر دیا، کیونکہ رمضان دا مہینہ ہے، ویسے بھی یہ نیکیاں دا موسم بہار ہے، تے کسی دی فرمائش نو کیوں خالی موڑنا ہے؟ جڑا بندہ کہندا سبحان اللہ، وہ کی کردا ہے اللہ دیاں
اللہ دیاں اللہ کون کرے انکار تیریاں شاناں دا آگے مدر بڑی فرمائش کی نے کہا وجیہ شیر سنا دیو میں کہا یار میرا ذوق ہو رہے چلو رمضان دا مہینہ میں کہا تینوں بھی خالی نہیں موڑنا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا اللہ تو اے مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے اللہ تو اے مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغیے تے کوئی سودائیے کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق ازانہ دا شوق ازانہ دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا اللہ کون کرے انکار مولا تیریاں رحمتاں دا کوئی بھی شمار نہیں او بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں مولا تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں او بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے کئی یاد کرن کئی پلے فرق ایمانہ دا فرق ایمانہ دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا اللہ کون کرے انکار مولا جڑے تیرے داروں تے آندے نے پر پر چولیاں کرانوں ہو جاندے نے مولا جڑے تیرے داروں تے آندے نے پر پر چولیاں کرانوں ہو جاندے نے تو ڈاڈا اے لجبال تو رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا اللہ کون کرے انکار نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر فرض نماز تو بعد 33 مرتبہ پڑھنا کی 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 33 مرتبہ اللہ اکبر نبی پاک نے فرمایا تسی وظیفے پڑھو گے وہ خرچ کرنگے اللہ تانوں اونا دے برابر ثواب عطا کر دے گا کچھ دن ننگے نا وہ جڑے سانا انصار انہاں ویکھیا بھی اینا نو نال امام ہے پھر امام اور خطیب دے قریب بیٹھن دی کوشش کردا ہے جنہ قریب جگہ مل سکے جنہ خطیب دے قریب ہو سکے کوشش کر کے قریب ہوندا ہے اے کوشش دا اے مطلب نہیں بھی کندھے پھلانگ کے اگے آگے بیٹھنا نہیں جڑا پہلو آوے اگے بیٹھ جاوے بعد وچ آਉਣ والا اس تو پیچھے کوشش کرے کہ جنی جلدی آ سکے اور جنہ قریب ہو سکے ایک کوشش کرنی چاہیے اور کئیاں بندیاں نے نکراں ملیاں ہوندیاں نے ساری مسجد خالی ہوئے نا تے آ کے او تے نکر جواب کو کہے نا یار پہلی سب خالی ہے اوندا نہیں میں ایتھے ہی رجسٹری کرائی ہے میری رجسٹری اتوں دی ہوئی میں ایتھے ہی بہنا ہوں مسجد میں کوئی ایک جگہ پکی نہیں کرنی چاہیے یہ بھی گل یاد رکھو جنیاں جگہ تے عبادت کرو گے جنیاں جگہ تے سجدہ کرو گے ہر جگہ قیامت والے دن تہاڈی عبادت دی گواہ بن جائے گی کوشش کرو جلدی آؤ قریب ہو کے بیٹھو نبی پاک نے فرمایا قریب ہو کے بیٹھدا ہے پھر خطبہ سندا ہے خطبے دے دوران کسے نال گفتگو نہیں کردا لغو گل نہیں کردا کوئی فضول حرکت نہیں کردا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَلَهُ أَجْرُ سَنَةٍ كَأَجْرِ صِيَامِهَا وَقِيَامِهَا
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا جمعہ پڑھنے والا بندہ جدے وچ نشانیاں ہون، غسل کردا ہے، اچھی طرح غسل کردا ہے، اول وقت نکلدا ہے، خطبہ شروع ہون تو پہلو جلدی آ کے مسجد بیٹھدا ہے، جنہ خطیب دے قریب ہو سکے قریب ہوندا ہے، خاموشی دے نال خطبہ سندا ہے، دوران خطبہ کسے نال گل بات نہیں کردا، فضول حرکت نہیں کردا۔ نبی پاک نے فرمایا ہن خوشخبری سنو، اللہ نو ایک ایک قدم دے بدلے ایک ایک سال دے روزے تے ایک ایک سال دے قیام دا ثواب عطا کر دیندے نے۔ ایک ایک قدم دے بدلے ایک ایک سال دے روزے اور ایک ایک سال دا قیام۔ ماشاءاللہ جو بڑے ہی خوش نصیب نے جنہوں نے اے ثواب پا لیا ہے۔ میں جو مسجد داخل ہویا جمعہ پڑھان واسطے اللہ دے فضل و کرم دے نال، اے مسجد بھری سی اللہ دے بندیاں دے نال، تو سنیا ہے نا کہ جنا خطیب دے خطبہ شروع کرن تو ممبر تے بیٹھ تو پہلو ہوندا ہے جمعہ پڑھن والیاں دے رجسٹر وچ اوندا نام ہوندا ہے۔ اس واسطے کوشش کرو کہ جمعہ پڑھنے والے ہیں اپنے نام لکھواؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک ایک قدم دے بدلے ایک ایک سال دے روزے تے ایک ایک سال دے قیام دا ثواب۔ فاستبقوا الخیرات، او قیامت نو ایک نیکی دی لوڑ پہ گئی تے او نہیں جے لبنی، کنیاں نیکیاں مفت دیاں نیکیاں۔ سن ذرا دھیان نال حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے، نبی پاک دا ایک صحابی سی، مدینے تو باہر او دی اپنی جگہ سی، زمین سی، انہیں اپنی زمین وچ مکان بنایا سی، ڈیرا بنایا سی، مدینے شہر تو دور سی۔ حضرت ابی بیان کردے نے مدینے شہر تو دور او دا گھر اپنی زمین تے ڈیرا بنا کے بیٹھا سی، او دا گھر مدینے شہر تو دور سی، پر فجر تو لگ کے عشاء تک ساریاں نمازاں مسجد نبوی وچ جماعت نال پڑھدا سی۔ ایک دن صحابہ اکرام کہنے لگے وہ سجنا بڑا سفر کرنا ہے، بڑی دور تو ہونا ہے، اللہ نے تینوں توفیق دیتی ہے، تو صاحب حیثیت ہے مدینے شہر دے اندر گھر بنا لے، ایتھے مسجد دے قریب آ جا۔ کہنے لگا میں ایتھے قریب نہیں آنا، میں اوتھے ہی ٹھیک ہاں، کیونکہ میرے پیر و مرشد نے فرمایا ہے جیڑا بندہ مسجد دی طرف عبادت واسطے نماز واسطے چلدا ہے اللہ ایک ایک قدم دے بدلے اودا ایک ایک گناہ معاف کر دینے، ایک ایک درجہ بلند کر دینے۔ میں قربان جاواں آئی نیکی دا شوق، فاستبقوا الخیرات۔ ایتھے کئی بندے مسجد دے قریب رہ کے بلکہ مسجد دیاں دکاناں جو بیٹھے نے، مسجد دیاں دکاناں جو بیٹھے نے، نماز پڑھن نہیں ہوندے، یہ جو بد نصیب ہے نے۔ اللہ پاک نے فرمایا فاستبقوا الخیرات۔ سننا دھیان نال حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہویا، آپ نے قرآن پڑھ کے سنایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون۔ اللہ پاک نے فرمایا جیڑی شے تانوں پسند ہے جب تک او چیز اللہ دی راہ وچ خرچ نہیں کرو گے، اپنی محبوب دے پسندیدہ چیز پیاری چیز اللہ دی راہ وچ خرچ کرو گے، تسی اصل نیکی دے مقام اور مرتبے نو حاصل کر لو گے۔ اللہ دی راہ وچ دین واسطے اچھی چیز پیاری چیز، نکمی تے ردی چیز نہیں۔ کئی بندے پتہ کی کہن گے، کئی بیبیاں کی کہن گیا کپڑے پچھلی عید تے بنائے سی سارا سال پائے نے، ہن تے کس کس گئے نے، چلو رمضان دا مہینہ صدقہ کر دیو۔ کی کرو
آئے ہوں کس گئے سٹنے بھی تو ہے نہیں تو ہوں انج کرو کسی سے چلو یہ بھی اللہ اجر دے گا ثواب دے گا کسی کی ہیلپ کر دیں ہو مدد کر دیں ہو لیکن نیکی دا اعلیٰ درجہ اور نیکی دا اعلیٰ مرتبہ اس بندے نو ملتا ہے جڑا اپنی پسندیدہ تے محبوب چیز اللہ دی راہ وچ صدقہ کرتا ہے یہ نہ کرو بھی شاید سٹنی بھی تے ہے سی نا کئی پتہ کی کہن گے سالن پکا ہے نا جزاک اللہ سالن پکا ہے وہ 4-5 دن فریج پیا ہے ہوں گھر کا کوئی جی نہیں کھانا سارے آخیا بھی نہیں اسی نہیں کھانا تو نہیں میں نہیں کھانا تو میں اچھا پھر سٹنا ضرور ہے انج کرو مسایا کر دے آؤ کوئی نہیں اللہ ثواب دے گا انج نہیں وہ آدھے نے ایک کنجوس بندہ سی نا کنجوس بندہ سی ایک تے وہ نا تندور تو نا روٹیاں لے کے آ رہا سی چھاپر چھپا کے نا روٹیاں لے کے آ رہا سی وہ گلی تریا آدھے راہ چ کتا پی گیا انہیں چپٹا مار کے نا تے چھاپر مار کے بچوں ایک روٹی کھچ لی یہ وہ مگر لگ گیا کتا اگے اگے تے اے پیچھے پیچھے ساری گلی جے نے بڑی کوشش کی تھی کسی طرح میرے قابو آ جائے کتے نے چھال ماری تے چھپڑ چ پانی چ وڑ گیا ایک کنارے تے کھلو کے پتا کی آندا ہے کوئی نہیں ابے تے سالے ثواب واسطے کچھ دینا سی صدقہ ہی صحیح انج دی نیکی نہیں اللہ پاک نے فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایت مبارکہ سنائی حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت میں جائے آگے کہنے لگے محبوب جی مدینے دے اندر مسجد نبوی دے سامنے جڑا میرا سب تو قیمتی تے پیارا باغ ہے جڑا مینوں بڑا ہی پسند ہے جدے وچ آ کے تسی بھی کدی کدی بیٹھدے ہو آرام کردے ہو کھجوراں کھاندے ہو میٹھا پانی پیندے ہو اللہ دے نبی جی مینوں اپنی جائیداد وچوں دولت وچوں مال وچوں سب تو زیادہ اے ہوئی باغ پسند ہے اللہ دا قرآن سن کے میں اس باغ نو اللہ دی راہ وچ وقف کرنا وا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے شوق ویکھیا ذوق ویکھیا محبت ویکھی پیار ویکھیا اپنا قیمتی باغ اللہ دی راہ وچ خرچ کرن لئی تیار ہو گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر کو ہور رہنمائی کی تھی کیونکہ میرے مرید نو نیکیاں دا شوق ہے تے نیکیاں ہور لٹ لوے ثواب ہور کما لوے نبی پاک نے فرمایا صدقتوں علال مسکین صدقتوں والا ذل قرابتی اسنتان صدقتوں وصلتن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے پروانیا اگر اینو تو اللہ دی راہ وچ خرچ کرنا ہے او جڑے تیرے چاچے دے پتر غریب نے تیرے رشتہ دار ماڑے نے غریب نے کمزور نے اپنے چاچے دے بیٹیاں نو دے دے کیونکہ جدو مالدار بندہ کسے غریب مسکین فقیر ضرورت مند تے صدقہ کردا ہے اللہ نو صدقہ کرن دا اجر دیندے نے ثواب دیندے نے والا ذل قرابتی اس ناتان تے جدو بندہ اپنے کسے خونی رشتہ دار تے عزیز و اقارب تے اپنے قریبیاں تے صدقہ کردا ہے خرچ کردا ہے انہوں دے دیا سن لو تے اندر اپنے والدین تے صدقہ کرنا جائز نہیں دادی دادا نانی نانا تے صدقہ کرنا جائز نہیں اپنی اولاد تے صدقہ کرنا جائز نہیں پوتیاں پوتیاں تے صدقہ کرنا جائز نہیں انج سمجھو جنہ جو انسان پیدا ہویا ہے انہاں نو صدقہ اور زکات نہیں دے سکدا اور جڑے ایدے وچوں پیدا ہوئے نے انہاں نو صدقہ اور زکات نہیں دے سکدا اس تو علاوہ بھائی ہون پہنا ہون چاچے ہون مامے ہون پھپھیاں ہون خالہ ہون انہاں دیاں اولاداں
خانزادہ ہون، قریبی رشتے دار ہون، عزیز و اقارب ہون، اگر ضرورت مند نے، محتاج نے، غریب نے، حقدار نے، صدقہ کرو، زکات دیو، اللہ ڈبل ثواب عطا کرے گا۔ ہاں اگر اس سفید پوش نے تسی کہو کہ میری زکات ہے میں تینوں دے رہا، وہ نہیں لین گے اپنی عزت نفس دی وجہ تو، سفید پوشی دی وجہ تو، لیکن تسی سمجھتے ہو کہ ضرورت مند نے، حقدار نے، بغیر دسن تو، بغیر اطلاع تو، کسی بھی بہانے بطور تحفہ تسی انہوں دے سکتے ہو۔ اگر رشتہ داری دا خیال کرو گے، صدقہ اور زکات دے اندر معاملے دے اندر اللہ تعالیٰ ڈبل ثواب عطا کرے گا۔ ایک ثواب صدقہ کرندا ہے، دوجا ثواب صلہ رحمی کرندا ہے۔ اللہ پاک نے فرمایا فاستبقوا الخیرات، آیا روز آندا مہینہ اے رحمت دا بھی خزینہ ہے۔ موسم بہار ہے نا، اللہ دے فضل و کرم نال ویسے بھی موسم بہار ہے، مارچ دا مہینہ ویسے بھی موسم بہار ہے، تے رمضان دا مہینہ ایمانی اور روحانی طور تے موسم بہار ہے۔ آیا روز آندا مہینہ اے رحمت دا بھی خزینہ ہے، سونے اللہ کرم کمایا ہے، سانو پھر رمضان عطایا ہے۔ سونے اللہ کرم کمایا ہے، سانو پھر رمضان عطایا ہے۔ رمضان دا آوے مہینہ لوگو، رمضان دا آوے مہینہ لوگو، ہندے رزق دے وچ اضافے نے، رمضان دے آمن تے لوگو ہندے رزق دے وچ اضافے نے، کریے جے کر ایک نیکی 700 تک مل دے منافع نے۔ اے عالی شان مہینہ اے عالی شان مہینہ لوگو، اے عالی شان مہینہ لوگو، بن رحمت برکت آیا ہے، سانو اے سونے اللہ کرم کمایا ہے، سانو پھر رمضان عطایا ہے۔ سحری تے افطاری، سحری تے افطاری دا منظر سہانا ہے، قرآن دے کاریاں نے سانو پڑھ پڑھ کے قرآن سنانا ہے۔ سحری تے افطاری دا بڑا منظر سہانا ہے، قرآن دے کاریاں نے سانو پڑھ پڑھ قرآن سنانا ہے۔ دن روزہ تے رات قیام ہوئے، ساڈے لبوں تے پاک کلام ہوئے، دن روزہ تے رات قیام ہوئے، ساڈے لبوں تے پاک کلام ہوئے، ہر مومن اے ذہن بنایا ہے، سانو پھر رمضان عطایا ہے، سونے اللہ کرم کمایا ہے، سانو پھر رمضان عطایا ہے۔ میں قربان جاواں اے موسم بہار، اے دا فائدہ اٹھاؤ، نیکیاں کماؤ، مقابلے کرو۔ سننا تے آنال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ بازار وچ داخل ہون لگیا، کتھے گیا؟ بازار جاندے ہو کہ نہیں؟ روز گھرے کنی بار جاندے ہو؟ ساڑیاں بیبیاں کنی بار جاندیاں؟ چلو نہیں جانا چاہیے، پر میرا خیال ہے رمضان شروع ہوندے نا کام نبیڑ لینے چاہیے نے۔ ہاں باقی پھر رمضان نو قیمتی بنانا چاہیے، اور قیمتی رمضان تو فائدہ اٹھانا چاہیے۔ کئی رمضان دا آخری اشرا تاک راتا بازاراں جی پھر گزار چھڑ دے نے تے گزار چھڑ دیاں نے۔ رمضان تو پہلو تیاری کر لو، شروع ایک دو دنوں سے اپنی تیاری مکمل کر لو، پھر رمضان نو اپنے واسطے باعث سعادت بناؤ
قیمتی لمحات تو فائدہ اٹھاؤ۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ بازار وچ جاندا ہے، مارکیٹ وچ جاندا ہے، بازار وچ جاندا ہے، بازار وچ داخل ہو کے توجہ میرے وال، میں چاہنا تسی نیکیاں کما لو، لٹ لو، فائدہ اٹھا لو۔ جڑا بندہ بازار وچ جاندا ہے، بازار چ داخل ہو کے پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو علی کل شیء قدیر۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ بازار وچ داخل ہو کے ایک کلمات پڑھ لیندا ہے، اور کوئی منافع ہووے نہ ہووے، اور کوئی پیدا ہووے نہ ہووے، ایک کلمے پڑھن نال اللہ دے نامہ اعمال وچ 10 لاکھ نیکیاں درج کر دیندا ہے۔ کنیاں نیکیاں؟ ادھر ایک نہیں لبنی، ادھر ایک نہیں دینی کسے۔ موقع جے کماؤ، جنیاں کما سکتے ہو کما لو، فائدہ اٹھاؤ۔ جیڑا بندہ بازار روز پاویں 10 وراں جاندا ہے بازار، 10 وراں پڑھے، 100 وراں جاندا ہے، 100 وراں پڑھے۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ بازار وچ جا کے کلمات پڑھ لوے، اللہ نو 10 لاکھ نیکیاں عطا کر دیندا ہے۔ میں قربان جاواں، سن ذرا دھیان نال، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر بن ابشا رضی اللہ تعالیٰ عنہ 80 سال دی عمر وچ مسلمان ہوئے، 80 سال دی عمر وچ کلمہ پڑھیا مسلمان ہوئے، 120 سال دی عمر وچ حدیث بیان کر رہے نے، 120 سال دی عمر وچ حدیث بیان کر رہے ہیں۔ کی بیان کر دے رہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ وضو کردا ہے تے وضو اچھے طریقے نال کردا ہے، اللہ نو راضی کرنے واسطے او دے وضو والے اعضاء جتھے جتھے وضو دا پانی لگدا ہے اللہ اوتھوں گناہ معاف کر دیندا ہے۔ اگے بیان کر دینے جتھوں تک بازو اور لتاں جتھوں تک وضو دا پانی پہنچدا ہے اوتھوں تک اللہ پاک اس بندے نو قیامت والے دن سونے دے زیورات پہنا دیں گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو انہاں اے حدیث سنی سی، وہ جدوں بھی وضو کردے سن سخت سردی دے اندر بھی وضو کردے، اپنا کرتا اتار کے وضو کردے تے بازو کونیاں تک نہیں کندیاں تک دھوندے سن، اور پیر گھٹیاں تک نہیں گوڈیاں تک، گوڈیاں تو بھی اتوں تک۔ کسے پوچھے حضرت ابو ہریرہ نو انج کیوں کردے ہو؟ کہنے کہ قیامت والے دن اتوں تک زیورات نہیں پوانے۔ سخت سردی دا موسم کرتا اتار کے وضو کرن لگے کندیاں تک بازو دھو رہے نے، کسے آکھے ابو ہریرہ ٹھنڈ لگ جائے گی بیمار ہو جائے گا، کہنے لگے نبی دی سنت تے عمل کرن نال بندہ بیمار ہو ہی نہیں سکتا۔ پھر حضرت عمر بن ابشا کہتے ہیں جڑا بندہ وضو کر کے اس تو بعد پڑھتا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اللہ پاک اس بندے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے۔ اگے بیان کر دینے پھر جڑا بندہ وضو کرن تو بعد دعا پڑھن تو بعد اللہ دی رضا واسطے رب نو راضی کرن واسطے اللہ دی خوشنودی واسطے اچھے طریقے نال خشوع و خضوع نال 2 نفل پڑھ لیندا ہے، اللہ دی زندگی دے سارے گناہ معاف کر دیندے نے۔ انج ہوندا ہے جویں ماں دے پیٹوں اج پیدا ہویا ہے۔ صحابہ حدیث سنی حضرت ابو امامہ کہنے لگے عمر بن ابشا کیا واقعی نبی پاک نے انجی فرمایا ہے اور تسا نبی پاک دے منہ سنیا ہے؟
دل چ گل کی ہے بھی ایڈا وڈا اجر و ثواب بیان کرن دے نے 120 سال عمر ہے تے کتے حافظہ تے کمزور نہیں ہو گیا 100 کنی عمر ہے ساڈے بابے 17 سالاں دے ہو جاندے قابو نہیں آندے ہاں یہ 17 تو اتنے چل جانا گالاں کٹ کر کے مار چھڑتے ہیں جے کوئی کہے بچے دن اسی کریے بابا ہوں ساڈے قابو نہیں ہوتا ہاں بابے ہوں پتہ نہیں لگتا 120 سال عمر ہے حضرت ابو امامہ کہنے لگے واقعی نبی پاک کو سنیا جے حضرت عمر کہنے لگے لقد کبرت سنی ورک عظمی وقترب اجلی او نبی دے یارو میں بڑھا ہو گیا ہاں میری ہڈیاں کمزور ہو گئیاں نے موت دے قریب پہنچ گیا ہاں پر میرا حافظہ کمزور نہیں میں ایک بات نبی پاک دے منہوں 1 ورا نہیں 2 ورا نہیں 3 ورا نہیں 4 ورا نہیں 5 ورا نہیں بلکہ اے فرمان میں اپنے کناں نال نبی پاک دے منہوں 7 ورا سنیا ہے میں قربان جاواں نبی پاک نے فرمایا 2 وضو کرے اچھے طریقے نال تے 2 نفل اللہ دی رضا واسطے پڑھ لوے زندگی دے سارے گناہ معاف اے او درجہ ہے جڑا حج کرن نال ملدا ہے حج کنے دا ہوندا ہے او مندیاں حالاں وچ بھی 10-12 لاکھ دا تے ہیگا جے تے جے وی آئی پی کرنا ہوے تے پھر 25-30 لاکھ جے انجی ہے اب مندے حالاں جو بھی 10-12 لاکھ دا تے ہیگا جے اینے پیسے لایا حج کرن نال جڑا ثواب ملتا ہے اور رمضان دا مہینہ جے لٹو 2 نفل پڑھو اچھے طریقے نال وضو کر کے خشوع و خضوع نال 2 رکعتاں اللہ دی رضا واسطے پڑھ لو اللہ زندگی دے سارے گناہ معاف کر دیندا ہے اگلی حدیث نبی پاک نے فرمایا جڑا بندہ اچھے طریقے نال وضو کر کے 2 نفل پڑھ لیندا ہے اللہ او دے تے جنت واجب کر دیندے نے ایک اور حدیث نبی پاک نے فرمایا جڑا بندہ اچھے طریقے نال وضو کر کے ہر وضو تو بعد 2 نفل پڑھ لیندا ہے او چلدا زمین تے وے او دے پیراں دا کھڑاک رب دی جنت وچ ہوندا ہے نبی پاک نے معراج تو آ کے پوچھیا سی حضرت بلال نو بلال کیڑا عمل کرنا ہے میں جنت وچ تیرے پیراں دا کھڑاک سنیا ہے قدماں دی آواز سنی ہے کہن لگے پیاریا اور تے کوئی عمل نہیں غریباں پردیسیاں اجنبیاں اور کوئی پلے عمل نہیں ایک عمل ہے میں جدوں میں وضو کرنا وا اودوں ہی 2 نفل پڑھ لینا وا میں قربان جاواں رمضان دا مہینہ ہے رج رج کے اللہ دے قرآن دی تلاوت کرو جیڑا بندہ قرآن دا 1 حرف پڑھدا ہے کنیاں نے کیاں رمضان دا مہینہ ہن 10 تو کم ود گیا جے ہن 700 نیکیاں آئی موسم بہار ذرا پڑھو میرے نال مل کے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد 1 ورا پڑھو تے 660 نیکیاں 1 ورا پڑھو 10 بارے پڑھن دا ثواب 2 ورا پڑھو 20 بارے پڑھن دا ثواب جے 3 ورا پڑھ لو اللہ پورا قرآن پڑھن دا درجہ عطا کر دیندے نے ہر نماز تو بعد 1 قرآن دا ثواب ضرور لکھاؤ رب دا واسطہ جے رمضان دا مہینہ قیمتی بناؤ ہر رمضان تو بعد 3 ورا پڑھ لو سورۃ قل هو اللہ تے پورے قرآن دا ثواب لکھواؤ جڑا بندہ 3 ورا پڑھ لوے پورے قرآن دا ثواب جڑا بندہ 10 ورا پڑھ لوے اللہ جنت وچ او دا محل بنا دیندے نے اے روٹین بناؤ عادت بناؤ جدو افطاری ویلے پیندے ہو افطاری کرن تو 10-15 منٹ 20 منٹ پہلو دسترخوان تے بیٹھ جاؤ برتن لگے نے کھانے لگے نے اپنے بچیاں نو کول بٹھاؤ نال بٹھاؤ آکھو بیٹا چلو جنت وچ محل بنائیے نال مل کے بچیاں نو نال اپنے پڑھاؤ سورۃ قل هو اللہ 10 ورا پڑھو تے کہو بیٹا جنت ایک محل بن گیا ہے اللہ دی قسم
किते 8-10 दिन इंज करके वेखो, शाम का टाइम होने लगेगा, दस्तरखान विछन लगेगा, तुहाडे छोटे छोटे नन्हे मुन्ने बच्चे तुहाडी बांह फड़ के अपने अम्मी का बाजू पकड़ के कहणगे अब्बू जी अम्मी जी आजो दस्तरखान ते बइए ते जन्नत विच महल बनाइए। हाय मेरे अल्लाह किते ए शौक पैदा करके वेखो, ए रूटीन बनाओ, हर रोज जन्नत एक महल भी बनाया करो। तुसी नमाज पढ़ते हो, हर नमाज च पढ़ते हो बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ाल्लीन। हर नमाज दी हर रकअत में सूरत फातिहा पढ़ते हो एक दिन में सूरत फातिहा कितनी बार पढ़ते हो? चलो सुनता रहन दियो, नफल रहन दियो, फर्ज फजर दे 2, जोहर दे 4, कितनियां हो गई 6, असर दे 4, 10, मगरब दे 3, 13, इशा दे 4, 17 फर्ज तुसी नफल रहन दियो, सुनता रहन दियो। कम अज कम हर रोज फर्जा दे अंदर 17 मरतबा तुसी सूरत फातिहा पढ़ते हो। जिहड़ा बंदा हर रोज फर्जा दे अंदर 17 मरतबा सूरत फातिहा पढ़ लेंदा है, अल्लाह उहदे नामे अमाल विच 1,09,210 नेकियां दर्ज कर देंदा है। क़यामत नूं एक नहीं लभनी, अम्मी ने भी एक नेकी नहीं देनी, अब्बू ने भी एक नेकी नहीं देनी, यारा बेलियां एक नेकी नहीं देनी। आ नेकियां ने कमा लवो फस्ताबिकुल खैरात फस्ताबिकुल खैरात। जाग दिला रमजान मुबारक कौन तेरे है आया, गफलत की चादर लैके सुते हो जाग पवो, जाग दिला रमजान मुबारक कौन तेरे है आया। दस तू इस दी खिदमत दे लई की समान बनाया। मोमन लई रमजान मुबारक ते चन्न खुशी दा चढ़िया। बेदीना मजहूलां दे कर आन से आपा वड़िया। साल पिछों रमजान प्यारा, साल पिछों रमजान प्यारा, साल पिछों तशरीफ ले आया। ए रमजान महीना जेड़ा इस दी कदर न करे ओ बेसमझ कमीना। फस्ताबिकुल खैरात फस्ताबिकुल खैरात, नेकियां दे अंदर जल्दी कर लो, ठीक है ना? इंशाअल्लाह आज किनवा रोजा है पता भी नहीं लगा, इस दफा तो पता ही नहीं लगन दिया रोजिया का है। अज चौथा है, इस तरह पूरे हो जाने जे। जरा टाइम है अज गनीमत समझो, कीमती बनाओ, एक एक लम्हा ते एक एक मिनट इन्हों अपने वास्ते मुफीद बनाओ। अल्लाह सानू बढ़ चढ़ के ज्यादा तो ज्यादा नेकियां दी तौफीक अता फरमाए, गुनाहां कोलों महफूज फरमाए। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। एक दोस्त की फरमाइश है, मेरा दिल करता समा बनया पूरा कर दिया, क्योंकि रमजान का महीना है, वैसे भी ये नेकियां का मौसम बहार है, ते किसी की फरमाइश नूं क्यों खाली मोड़ना है। जिहड़ा बंदा कहता सुबहान अल्लाह, वो की करता है अल्लाह दियां। अल्लाह कौन करे इनकार तेरियां शानां दा। आगे मतलब बड़ी फरमाइश की, जी आ शेर सुना दियो। मैं कहा यार मेरा शौक हो रहे, चलो रमजान का महीना, मैं कहा तेनों भी खाली नहीं मोड़ना। अल्लाह कौन करे इनकार तेरियां शानां दा, तू है मालिक कल्ला कुल जहानां दा।
کرے انکار تیریاں شاناں دا اللہ تو اے مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے اللہ تو اے مخلوق وکھری بنائیے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کئیاں ساری عمر نہ نیتی کئی لب دے پھرن مسیتی شوق اذانہ دا شوق اذانہ دا اللہ کون کرے انکار تیریاں شاناں